نہ امی دا پتا نہ ابو دا پتا نہ پراواں دا پتا نہ بہناں دا پتا نہ چاچیاں دی پہچان نہ تایاں دی پہچان نہ آنڈیاں دا پتا نہ گوانڈیاں دا پتا اور نہ اپنیاں دا پتا نہ بیگانیاں دا پتا کوئی پہچان نہیں اے روئی جاندا ماپے خوشیاں منا رہے ہیں اللہ نے بیٹا عطا کر دیتا بہناں خوش ہو رہی نے اللہ نے ویر عطا کر دیتا اور سونے بھائی خوش ہو رہے ہیں اللہ نے جوڑیاں رلا دیتیاں نے آنڈی گوانڈی خوش ہو رہے ہیں لو جی رب دا کرم تے فضل ہو گیا اے ساریاں چیزاں تو بے خبر ہے ایتھے مٹھائیاں ونڈیاں جا رہی نے ایتھے جناب بکرے چھترے ذبح ہو رہے ہیں عقیقیاں دا انتظام ہو رہا اے سب خوشیاں منا رہے ہیں تے آن والا نیا مہمان روندا پیا چلاندا تے چیخدا پیا اے اج دا بچہ کل دا نوجوان بنیا اے 20 سالاں نو پہنچیا 30 سالاں نو پہنچیا بھرپور جوانیاں اینے مانیاں نے 50 سال دا ہویا 60 70 سالاں دا ہو گیا ہن جناب آخرت دے سفر تے جان لگا تے سونے اسی تے سمجھنے آنا کہ زندگی ساڈی ہے ساواں ساڈیاں نے اینو جویں مرضی اسی گزاریے پر مزہ اے دے چ نہیں مزہ تے فیصلہ بادیا اے دے وچ زندگی میری تیری ہوئے تے مرضی عرش والے خدا دی چلے زندگی ساڈی ہوئے مرضی آمنہ دے لال علیہ السلام دی چلے اور ساواں ساڈیاں ہوئے مرضی آمنہ دے در یتیم دی چلے اے زندگی وچ مزہ تے سرور ہے ہن دنیا تو جان دا ویلا آیا تے مزہ اس زندگی دا بندہ دنیا تو جا رہا ہوئے اس انداز نل جائے انہیں دنیا دے اندر اپنی گنڈ پلے کوئی 4 نیکیاں بھی بنیاں ہوں اپنی گنڈ پلے کوئی 4 نیکیاں بھی بنیاں ہو اللہ دے دربار وچ جا رہا ہے رب دے دربار وچ جا رہا ہے تے مزہ انج دی زندگی دا ادھروں موت دا سنیہا آئے تے نال ہی آرڈر مل جائے یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ ذوالجلال دے دربار وچ جا رہا تے موت دا پیغام قریب آیا تے آرڈر مل جا اے روح مطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ چل اپنے رب دے دربار اندر گھبرائی نہ پریشان نہ ہوویں تیرا مالک تیرے تے راضی ہو چکا ہے دی زندگی گزارنا اللہ اللہ میرے بھائی مزہ تے اے نا کہ تو آیا سے سب ہس دے سن تے تو روندا سے پیا ہن دنیا تو جا رہا ہے مزہ اے دے وچ بہناں روندیاں ہون بھرا روندے ہون یار روندے ہون رشتہ دار روندے ہون آنڈی گوانڈی روندے ہون تے تو جا رہا ہوئے تے مسکراندا ہوئے تو ہسدا دنیا تو جا رہا ہوئے تے جے آیا بھی روندا تے پلے بھی کچھ نہیں پایا رب نو ناراض کر کے ہی گیا اللہ دیاں نافرمانیاں ہی کردا گیا اللہ ذوالجلال دے حکماں نو پسے پشت ڈالدا گیا آیا بھی روندا گیا بھی روندا اللہ
دی قسم ہے تیرے جمن دا فائدہ ہی کوئی نہیں، انج دی زندگی بنانا۔ اللہ دا قرآن اعلان فرما رہا، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اس حال وچ مرنا کہ اللہ ذوالجلال والی کرام راضی ہون، اے ادو ہی چیزاں بندے نو نصیب ہوندیاں نے جدو بندے دے دل وچ اللہ دا ڈر پیدا ہو جاندا، بندے دے دل اندر خوف خدا پیدا ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے او میرے بندے اگر میرا ڈر اپنے دل وچ رکھ لویں گا میں رب ہو کے وعدہ کرنا والے من خاف مقام رب ہی جنتا، والے من خوف ڈرن والے اللہ تو ڈرن والے اللہ دا ڈر اپنے دل چ رکھن والے فرمایا بندیاں میں انہاں واسطے دو جنتاں تیار فرما دتیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں اپنی جان قربان کر جاواں تے حق ادا نہ ہو سکے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جائے اللہ فرماندے نے میں اپنے بندے تے دو خوف اکٹھے نہیں کراں گا، یعنی میرا بندہ دنیا تے میرے کولوں ڈر جائے گا، کل قیامت دے دن آئے گا تے میں اے دے سارے ڈاری لا چھڈاں گا۔ اے قیامت دے دن آئے گا میں سارے ڈر اے دے اتار چھڑاں گا کہ جے ایتھے میرے کولوں بے خوف رہا پھر قیامت دے دن خوف ہی خوف خطرہ ہی خطرہ باقی ہوئے گا۔ اور لوگوں اللہ تو ڈرن والے اللہ دا ڈر اپنے دلاں دے اندر رکھنے والے خوش نصیب میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بندہ جدوں اپنے گناہاں تے نادم ہو گئے اپنے گناہاں تے پشیمان ہو گئے فیصلہ بادیا کدی کدی بندہ انج دا گناہ بھی کر لیندا انج دا جرم بھی کر لیندا ہے انج دیاں غلطیاں بھی سرزد ہو جاندیاں نے کہ بندہ اپنے آپ کولوں بھی نفرت کرن لگ پیندا اور ظالمہ کی کر بیٹھا اپنے مالک نو ناراض کر بیٹھا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک درخت سکے پتے بالکل خشک ہو چکے نے تے جدوں تیز ہواواں چل دیاں نے درختاں دے سکے پتے چڑھ کے ڈگ پیندے نے ٹہنیاں پتیاں تو خالی ہو جاندیاں نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جدوں بندہ اپنے رب دے سامنے اپنے مالک دے سامنے کھلو جاندا ہے تے بندہ ڈر جاندا ہے خوف زدہ ہو جاندا ہے اینو چرچری آ جاندی ہے جسم کمب جاندا ہے جسم ہل جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اچانک جیڑا جسم تے لرزہ طاری ہوندا بندہ کمب جاندا ہے جدوں بندہ کمب جاندا ہے اللہ ذوالجلال والی کرام اے دے گناہ انج چاڑ دیندے نے جویں درختاں دے سکے پتے چڑھ جاندے نے۔ جیڑا بندہ ڈر جائے ڈر جا اور سونے رب کولوں ڈر جا ایک ویلا آؤ نہیں اس مالک دی عدالت پیش ہونا اس کٹہرے دے اندر میں تے تو کھڑیا ہونا جتھے نہ کوئی وکیل پیش ہوئے گا جتھے نہ کوئی سفارشی پیش ہوئے گا اس موقع تو اس ویلے نو اپنے
آمنے سامنے رکھ اینا عدالتاں دے اندر اپنا وکیل پیش کر لینے وکیل اپنی بحث کر کے کسے ویلے گل چنگی منوا لیندا کسے ویلے گل غلط بھی اپنے دلائل نہ منوا لیندا اللہ دی قسم ہے اوتھے وکیل بھی کم نہیں آنا اوتھے اپنی جان نے کم آنا تے رب دے دربار وچ جواب دینا پینا اس واسطے